سلطان باو رحمت اللہ علیہ فرما دے لے کہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں ہور کسے ول بجا صبر نہ آوے تے ہور کسے ول بجا او لوں لوں دے مڈ لکھے لکھ چشمہ تے اک کھولا کے کجا ہو ایک دیدار مرشد دا باو تے سانو لکھ کروڑاں